چلو ایک سطر میں قصیدے دی پڑھدا ایک بین تے میرے حصے دی حاضری تمام اچھا چلو ہی پڑھ دینے اگر داد پھر اس معیار تے ہوئے تو میں اتھے ہی پڑھن لگا قصیدہ جتھے میں پڑھدا اگر میرا ساتھ دیو تو پھر چلو جوان حکم کر دیتا ہے میں قصیدہ پڑھا میرے ہم سفر بن دیو جی سلامت رکھے آخ سیدہ تہاڈا ٹرایا قبول فرماوین بے موسمی اجڑیاں علی بادشاہ دی شریف اللہ دے دین دی خاطر ان کے نبی دے پتر نہیں رلے جویں علی شہنشاہ دی دھیاں رل گئیاں بڑی عظیم عبادت دے مظلوم دے غم وچ رومنا اس رومن دا اجر بسم اللہ کراں ماں حسین دی بڑی عقیدت سلامت رکھے بڑا ہی مارے نے کسے بسم اللہ آئے میں صدقے ہو جاواں چاچا میر حسین آدھے بندے پتراں دیاں قبراں کٹھیاں بنے دے میں صدقے ہو جاؤں بسم اللہ کرا کہیں دا پتر پردیس مر پوے نا کہیں دا پتر پردیس مر پوے تے بندے اپنی جائیداد ویچ گیا تے نہیں میرا پتر مر گیا میں ادھا میت وطن دے لے آسان جو کہیں دی دھی پردیس مر پوے انہوں کہیں تو منگنے بھی پوے نے پننا بھی پوے وہاں دے نہیں یار پردیس جو میری دھی مر گئی ہے ارمان کائنات دے بڑے امیر دیا دھیاں رول کے مر گئی ہیں کوئی شام چرول کے مر گئی کوئی لاہور چرول کے مر گئی میں صدقے ہو جاؤں کوشش کرے رون نہ آوے ایک حایت نہیں کر چھوڑی جو نال اللہ بیٹھو یا دادار بڑو دے معاشر تیری حایت گواہ بن جاوے ایک میری ماتم اللہ ہاتھ آزاد کر دے ایک میری ہاتھ کھول دے ہو ہاتھ تیرا یا سینے تے ہوئے یا سر تے ہوئے تو میں دو دکھے بیٹھ پڑتا میں شام دی مسافرہ سین کو تیرے حصے دی ہنچ پندا رونا ہر بندے اپنے نصیب نہ دے آدمی حسین دا منگی کر لگے دعا ہن دسا جگ تے آوے بار ماں آدمی حسین دا منگی کر لگے دعا ہن دسا جگ تے آوے بار ماں بدنا دور کے سامنے
ਕਿਉਂ ਜਾਵਾ ਰੋਣ ਦੇ ਤੇਰੇ ਜਦ ਸੇ ਮੈਂ ਤੇ ਬਿਨਾ